بندے اس گل سے بڑا اعتراض کرتے ہیں کہ جی مکے میں حضور تشریف لے آئے نے تے مکے والے نے تے جھنڈے نہیں لائے انہاں تے خوشیاں نہیں کیتیاں میلاد دیاں تے تسی کیوں کردے ہو؟ پڑھے لکھے حضرات تسی میں تواڈے کوئی پوچھ لینا جدوں حضور مکے میں تشریف لے آئے سن تے مکے والے مسلمان سن مومن سن یا کافر سن؟ انہوں تو پتا سارے تسی بولو نا تواڈے کو پوچھنا کی سن کافر ہن نبی پاک دا میلاد کافر تے نہیں منا دے میں کیا انہاں نہیں منایا اسی تو تے اسی منا رہے ہیں انہاں جہاں کام نہیں کیتا وہ اسی کر رہے ہیں وہ کافر سن تے نہیں سن منا رہے اسی مومن ہو کے منانے ہیں تے اعلان کر کے لوگوں کو دسنے ہیں نبی دا میلاد کافر نہیں مناتے مومن مناتے نبی دا میلاد کافر نہیں مناتے مومن مناتے بیت اللہ شریف سے توجہ کریں حضور دی آمد تے آتش کدے بجھ گئے تے بت کدے ٹہ گئے بت زمین تے آ گئے آتش کدے بجھ گئے تے حضرت آمنہ فرماندیاں نے بیت اللہ شریف تے چٹا لگ گیا تو جو ہے اللہ نے جھنڈے لوائے تھے حضور کے میلاد بیت اللہ شریف تے چٹا لگ گیا اچھا بت کدے اور آتش کدے بجھے تے بت زمین تے ڈگے کیوں او سن کفر دے اڈے وہ کی سن کفر دے اڈے جدوں حضور دی ولادت ہوئی تے کفر دے اڈے ختم ہو گئے تے بیت اللہ تے چٹا لگا ساریاں بیٹھیا کیوں اے بھی ایمان دا مرکز دنیا والیاں نوں دس دیتا ہے حضور دے میلاد تے جڑے آتش کدے تے بت کدے ہوندے او ختم ہو جاندے تے جڑے ایمان دے مرکز ہوتے ہیں انہوں میں خوشیاں ہوتی ہیں آج بھی تسی کسی مسجد نو ربیع الاول دے مہینے جب 12 ربیع الاول والے دن تالا لگیا ویکھو نا تے اپنی مسجداں چٹیاں لگیاں ویکھو تے سمجھ لیا کرو جڑے کفر دے اڈے ہوندے نے انہاں نوں نبی دے میلاد تے موت پے جاندی ہے جڑے ایمان والے ہوندے نے انہاں نوں خوشیاں آ جاندیاں انہاں واسطے خوشیاں آ جاندیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوئے پھر بہت سارے لوگ ساڑھے کے سوال کرتے ہیں ربیع النور شریف کی 12 کی چھٹی کر دے ہو تو جلوس کر دے ایک کتنے لکھے ہے قرآن پاک سورہ بقرہ شریف کی تفسیر پڑھ کے دیکھو حضرت یونس علیہ السلام جب مچھلی کے پیٹ جائے تو جس دریا پہ جو مچھلی رہی سی وہ دے کنارے ہوتے بستی والے رہتے سن جڑے ہفتے والے دن مچھلی کا شکار کرتے سن اور ہفتے والے دن وہ مچھلی اس کنارے تے ہوتی سی جنہیں پیٹ وچ اللہ دا نبی موجود اللہ نے فرمایا وہ بستی والے ہفتے والے دن تو سب مچھلی کا شکار نہیں کرنا یا اللہ کی کریے فرمایا چھٹی کرو یا اللہ کیوں فرمایا ہفتے میں اس کنارے پہ وہ مچھلی ہوتی ہے جنہیں پیٹ وچ میرا نبی موجود ہے اللہ کر چھڑیا کوئی پاک ہستی یا مبارک دن آ جائے پھر چھٹی کرانا میں رب دی سنت ہے